آله وأصحابه الأخيار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی نے ترائے طرح دیاں عبادتاں ہر مسلمان تے فرض کیتیاں. جنہاں دے بارے ہر مسلمان کلمے دے اندر اقرار کردا ہے اور اللہ نال وعدہ کردا ہے کہ میں ہر قسم دی عبادت صرف اللہ واسطے کرے سا. اللہ دے سوا جو بھی عبادت ہے کسے واسطے ساری زندگی میں کرن واسطے تیار نہ ہو سا. او ترائے عبادتاں صرف اللہ واسطے کرنیاں اور ساری زندگی کرنی ہے. اقرار کرن نال تو بندہ مومن بنیا. جدوں اس آکھیا اشہد اللہ الہ الا اللہ، میں دل نال گواہی دینا کہ اللہ دے سوا عبادت دے لائق کوئی نہیں. میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، میرا نظریہ ہے، میری سوچ ہے، یہ میرا پختہ یقین ہے جو عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے. لیکن ہن صرف اس اقرار تک محدود نہیں رہنا، بلکہ اس اقرار نو عملی جامہ پہناونا. عبادت اللہ واسطے کرنی ہے اور اللہ دے علاوہ کسے واسطے عبادت نہیں کرنی. اور عبادتاں کتنی ہیں؟ 3 عبادتاں.
ویسے تو مفہوم دے اعتبار نال تا عبادت دا جڑا مفہوم ہے وہ ہکو ہی ہے، لیکن صورت دے اعتبار نال ترائے عبادتاں بن دیاں، ایک زبان نال عبادت، ایک جان نال عبادت اور ایک مال نال عبادت۔ جڑی زبان نال عبادت ہے وہ زبانی عبادت اکھویندی ہے، جڑی جان تے جسم دے نال آدمی عبادت ادا کریندا ہے وہ جسمانی عبادت اکھویندی ہے، اور جڑی مال دے ذریعے عبادت ادا کریندا ہے وہ عبادت مالی اکھویندی۔ تو کل عبادتاں کتنی ہوئیاں؟ ترائے عبادتاں، یعنی ترائے طرح دیاں عبادتاں ہو گئیاں، ترائے قسم دیاں عبادتاں، زبان والی عبادت، جسم تے جان والی عبادت اور مال والی عبادت۔ اور یہ ترئی عبادتاں قرآن پاک دے اندر مختلف انداز نال، مختلف پیرایاں نال اللہ نے ذکر کی تھی۔ چونکہ دنیا دے اندر انسان نو جو کچھ عطا ہویا ہے سب تو زیادہ یہ ترائے چیزاں قیمتی ہیں، اس واسطے انہاں ترائے چیزاں دے حوالے نال اللہ نے عبادتاں لازم کی تھی، ورنہ تے اللہ نے بہت کچھ عطا کیتا ہے انسان، یہ ساری کائنات یہ اللہ دی بنائی ہوئی ہے، کہندی زمین بھی اللہ دی بنائی ہوئی، آسمان بھی اللہ دا بنایا ہویا، سورج بھی اللہ دا بنایا ہویا، ستارے بھی اللہ دے بنائے ہوئے، چند بھی اللہ دا بنایا ہویا، یہ ہوا جس دے وچ ساہ گھندے پیاں یہ بھی اللہ دی بنائی ہوئی، پانی، دریا، سمندر، حجر، شجر، بر تے بحر، لیل و نہار، شب و روز، یہ پورے دا پورا نظام کہندا بنایا ہویا؟ اللہ دا بنایا۔ جیڑی زمین تے چل دے پائے ہاں یہ زمین بھی کہیں پیدا کیتی ہے؟ اللہ نے پیدا کیتی ہے۔ جس آسمان تلے رہندے پائے ہاں وہ آسمان کہیں پیدا کیتا ہے؟ اللہ پیدا کیتا ہے۔ سورج دی جس حرارت تے روشنی دے اندر زندگی بسر کر رہے ہیں وہ سورج کہیں پیدا کیتا ہے؟ اللہ نے پیدا کیتا ہے۔ یہ ساری 14 طبق دی کائنات اللہ دی بنائی ہوئی، اللہ دی پیدا کیتی ہوئی، اس دا مالک اللہ ہے، انسان نہیں۔ انسان جلے دنیا تے آندے بالکل خالی ہاتھ کسی چیز دا مالک نہیں ہوتا، بالکل خالی دنیا تے آندا ہے، اے سارا جہان نعمتاں نال بھرے ہویا اللہ انسان دے حوالے کر دے۔ اس دی مثال انجی آ رہے جو کہ سفر دے وچ اگر کوئی آدمی جاوے جتھے نہ جان ہوئے، نہ سیان ہوئے، نہ کوئی ٹھکانہ ہوئے، نہ کوئی اتھے جناب اس دی واقفیت ہوئے، نہ دوستی، نہ تعلق، نہ رشتہ داری، کچھ بھی نہ ہو، تے اچانک ایک بندہ آکھے اے سارا محل جتنا پہ ہے اے تیرے واسطے، تو رہ ساری زندگی گزار، اس دے اندر میں زندگی دی ہر سہولت مقرر کر دیتی ہے، بنا چھوڑیے، تیار کیتی ہے، لہٰذا اے محل جتنے تائیں تو جیندہ رہے اس دے وچ رہ بھی پیا تے اس دیاں سہولتاں کولوں فائدہ بھی اٹھا پیا، اے سارا محل تیرا ہے، مگر ایکا شرط ہے جڑی تے پوری کرنی ہے، او اے ہے جو تائیں اس دا مالک بن کے نہیں بہراونا بلکہ مالک تے مینوں خیال کرنا، مالک مینوں سمجھنا ہے، آپ اس دوتے قبضہ کر کے نہیں بہراونا، اپنے آپ نو مالک تصور نہیں کرنا، مالک مینوں سمجھنا ہے، البتہ میری طرفوں اجازت ہے تو ساری زندگی اس دے وچ رہ بھی سکدا ہے تے اس دیاں سہولتاں کولوں جڑیاں میں آسائشاں اس پورے محل دے اندر تیار کیتیاں انہاں کولوں فائدہ ہی اٹھا سکدا ہے، یہ میرا تیرے اتے احسان۔ اللہ نے پوری کائنات سجا کے رکھ دیتی ہے، زمین
فصلاں کھیتیاں، دریا، سمندر، پہاڑ، او باغ، کھیتیاں، ہواواں، فضاواں، بہاراں، چمن، سب کچھ اللہ نے اس دنیا دے اندر پیدا کر کے دنیا خوبصورت بنا کے سجا کے ٹہا کے انسان نو بھیجے۔ اللہ فرماتا ہے جا میرا بندہ، میں تینوں بڑی محبت نال، رحمت نال، پیار نال، انس نال، انوست نال، الفت نال، مودت نال پیدا کر کے تیرے واسطے اے جہان تیار کیتم۔ هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، جاؤ اے سب کچھ تواڈے واسطے پیدا کیتم، رہو اس دے اندر، نعمتاں کھاؤ ہنڈاؤ تھوڑیاں ہو گئیاں، مگر ایک خیال کرنا ہے جو انہاں چیزاں دا اپنے آپ نو مالک نہیں سمجھنا، مالک نہیں سمجھنا، بلکہ مالک میں اللہ نو سمجھنا ہے۔ میں اللہ دا احسان بھی اپنے دل دے اندر محسوس کردہ رہنا ہے ساری زندگی دے اندر، تے میں اللہ دا شکر بھی ادا کردہ رہنا ہے۔ باقی میں تورے کولوں اس جہان دا کرایہ نہیں وصول کریں دا، جو اگر کرایہ گھنن لگ ونجاں تا کسے ایک چیز دا بھی کرایہ تو نہیں ادا کر سکتا۔ یہ جڑی ہوا اللہ نے پوری فضائے قرہ اللہ نے ہوا نال بھر دیتا ہے، اتے چلا جا، منزلاں بڑھیندا جا، سٹوریاں بڑھیندا جا، او چلا جا 100 200 منزل تک، مگر ہوا ختم نہیں ہوتی۔ اللہ کریم نے اتنے تائیں ہوا دا انتظام کیتا ہے جتنے تائیں انسان پہنچ سکدا ہا، جتنے تائیں رہائش رکھ سکدا ہا، اتنے تائیں اللہ نے اس فضا نو بھر دیتا ہے ہوا نال، روشنی نال، اور زمین نو اللہ نے معدنیات نال، خزانے نال، فصلہ نال، اناجہ نال، کھیتیاں نال، پھل فروٹ نال بھر کے رکھ دیتا ہے۔ اللہ پاک فرماتا میرا بندہ تو بڑا کمزور ہے، تو انہاں دے کرائے ادا نہیں کر سکتا۔ اتنا بڑا سورج بندہ کرایہ ادا کر سکتا ہے؟ 24 گھنٹے اس دی حرارت روشنی کو فائدہ اٹھا رہے، بندہ تو اس دا کرایہ نہیں دے سکتا۔ لا یکلف اللہ نفسا الا وسعہا، تے نہ میں تینوں مجبور کرے نہ اس دا کرایہ دیون تے، کیوں جو میں خدا بڑا رحمان تے بڑا رحیم ہاں، کسے اپنے بندے نو، کسے اپنی مخلوق نو اتنی تکلیف نہ دیندا جتنی وہ برداشت ہی نہ کر سکے، لیکن اتنا تو کر سکتا ہے نا جو اتھے آ کے تے تو اپنے آپ نو مالک نہیں سمجھنا، اتھے آ کے ڈیرے جما نہیں لیونے، میں اللہ نو بھلا نہیں دیونا، محسن تے خالق تے مالک تے موتی عطا کرنے والے رب نو بھلا نہیں دیونا، بلکہ میں اللہ نو یاد رکھنا ہے، زبان نال بھی یاد رکھنا ہے، جسم جان نال بھی یاد رکھنا ہے، جیڑا کچھ عطا کیتا میں اللہ اس دے ذریعے بھی میں اللہ نو مالک سمجھ کے تے اس چیز دا اظہار کردہ رہنا ہے، بس ایو کم میں ساری زندگی دے اندر تیرا، باقی میں اللہ پاک ہر چیز تیرے واسطے پہ حلال کرے نا، اے ہوا بھی تیرے واسطے حلال ہے، اے پھل فروٹ بھی تیرے واسطے حلال ہیں، اے ساری زندگی دیاں، اے دنیا دیاں نعمتاں تیرے واسطے حلال ہیں، کھا پیا مگر حلال اتنے تائیں راسن جتنے تائیں تو مینوں مالک تصور کریندا راسے تے میں اللہ دا شکر ادا کریندا۔ تے جے اگر تیں اپنے آپ نو مالک سمجھنا شروع کیتا، میں اللہ دی نا قدری تے نا شکری شروع کیتی، تا وقت تیرے جے حرام خور بھی کائنات کوئی نہیں ہونا، وقت انہیں سمجھو ساریاں نعمتاں تیرے واسطے حرام ہو گیا، کسے نعمت دے استعمال کرن دا تو مجاز نہیں ہو سکتا، مستحق نہیں ہو سکتا اگر تو میرا شکر ادا نہ کرے سے، اگر میریاں نعمتاں دی قدر نہ کرے سے، اگر میریاں زبان نال حمداں تعریفاں نہ کرے سے، اگر اپنے جسم تے جان نال میرے سامنے عاجزی نہ پیش کرے سے، اپنے جسم تے جان نال میں اللہ نو اپنا مالک تصور نہ کرے سے، اور اپنے مال دے ذریعے بھی میں خدا نو اپنا رب تے مالک نہ ظاہر کرے سے، اتنے تائیں یہ نعمتاں تیرے واسطے حلال نہیں ہے۔ اللہ نے بڑا سوکھا جہا کرایہ رکھا ہے، پوری کائنات اتنا بڑا جہان، زبان نال عبادت کرنی ہے،
جان نال عبادت کرنی ہے تے مال نال عبادت کرنی. زبان نال کیڑی عبادت کرنی؟ اللہ دی حمد کرنی، اللہ دی تعریف. زبان نال اقرار کرنا ہے اللہ ہر شے دا مالک تو، سب کچھ تیرا ہے، تمام اختیار تیرے، تمام کائنات تیری، زمین تیری، آسمان تیرے، اے سورج تیرا، اے ستارے تیرے، اے نظام تیرا، تے بر تے بحر تیرے، سب کچھ تیرا. قرآن پاک دا ذرا مطالعہ کرو نا تو قرآن مقدس دا جڑا عام مضمون چل رہا ہے وہ ای ہوئے. اللہ بار بار اسی چیز نو بیان کریندا ہے، آسمان بھی میرا، زمین بھی میری، بر بھی میرے، بحر بھی میرے، حجر بھی میرے، شجر بھی میرے، 14 طبق دی کائنات یہ سب کہندی اللہ دی. اللہ نے فرمایا نا امن خلق السماوات والارض وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ امن جعل الارض قرارا وجعل خلالها نهارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله امن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته الہ مع اللہ. بار بار اللہ کریم اس کائنات دے نظام دی طرف اشارہ کر کے بیان کر کے اللہ فرماتا ہے او کائنات دے انسانوں بھلا دسو تو صحیح آسمان کہیں بنایا، زمین کہیں بنائی، پہاڑ کہیں بنائے، بر کہیں بنائے، بحر کہیں بنائے، حجر تو شجر کہیں بنائے. اے کائنات دے اندر اے جتنیاں نعمتیں نے کہیں بنائیاں، ہواواں کہیں چلائیاں، بدل کہیں بنائے، بارشاں کہیں وسائیاں، زمین وچوں کھیتیاں تے فصلاں کہیں اگائیاں، اے باغ کہیں بنائے، اناج کہیں اگائے. اللہ کریم فرماندا ہے پوری کائنات پیدا کرن والا بھی میں ہاں تے پوری دنیا دا تے کائنات دا مالک بھی میں ہاں. مت خیال کرنا باویں کوئی شہزادہ ہوئے، نواب زادہ ہوئے یا پیر زادہ ہوئے، کوئی پیر ہوئے، پیغمبر ہوئے، نبی ہوئے، فلی ہوئے، کوئی فرشتہ ہے، کوئی نوری ہے، کوئی ناری ہے، کوئی عرشی ہے، کوئی فرشی ہے، کوئی ہے، کوئی جتنا بھی کوئی بڑا سردار تے بادشاہ ہے. اللہ پاک فرماندا ہے راوے پیا زمین دے اندر بادشاہ بن کے، راوے پیا سردار بن کے، راوے پیا وزیر بن کے، راوے پیا مشیر بن کے، راوے پیا بہت بڑے محلہ تے زمینہ تے رقبہ دا مالک بن کے. میں اللہ بنا نہیں کریندا، میں اللہ روک ٹوک نہیں کریندا. میری بنائی ہوئی زمین تے میری بنائی ہوئی کائنات دے اندر بے شک راوے پیا بنائی جو میں تواڈے واسطے، میں کہ تانوں منع کیتا ہے. بے شک زمینہ وچ فصلاں اگاؤ، باغ پیدا کرو، کھیتیاں پیدا کرو، زمین دے اندر معدنیات حاصل کرو، زمین دے خزانے حاصل کرو، سورج کولو نفع تے فائدے حاصل کرو. میرے دریا تے سمندر تے نہراں تے چشمے اے سارے تواڈے واسطے، انہاں نوں استعمال کرو تے انہاں کولو فائدہ حاصل کرو. میں اللہ پاک منع نہیں کریندا، تواڈے اوتے قدغن نہیں لیندا، تواڈے اوتے پابندیاں نہیں لینا. جتنا کوئی استعمال کر سکتا ہے زمین دے جتنے خزانے کوئی کڑ سکتا ہے کڑ لے، سونے تے چاندی دے خزانے کوئی نکال سکتا ہے تو نکال لے. میں اللہ کسے دے اتے پابندی نہیں لائی، ایک کو پابندی لائی ایا لائیے جو جتنا بھی کھا پیا، جتنا بھی ہنڈا پیا، جتنا بھی میاں استعمال کر پیا، ایا گل ادا ہے جو اللہ سب کچھ تیرا ہے. اللہ سب کچھ تیرا ہے، میری تو کوئی چیز نہیں.
میرا تک کچھ بھی نہیں، ایک کخ جڑا زمین تے پہ ہے اللہ اس دتے بھی میرے اختیار نہیں، اس دتے بھی میری ملکیت نہیں، اس زمین تے پیا ہویا ذرہ تے تنکا تے کخ بھی یہ بھی میری ملکیت چ نہیں، اس دا بھی مالک تو ہے۔ قرآن پاک دے تمام مضامین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی اسے بات نو ظاہر کر دیے جو مومن دے شب و روز، مومن دی پوری زندگی اسے عقیدے نال، اسے نظریے نال، اسے خیال نال، اسے تصور نال، اسی دھن دے اندر گزرے جو ہر ویلے آ کے اللہ سب کچھ تیرا ہے۔ یہ جڑا میرا ساہ آندا پہ ہے تے نکلدا پہ ہے اللہ بھی یہ بھی تیرے حکم نال ہے۔ میرا تا قبضہ تے کنٹرول میرے ساہ دے اتے بھی نہیں اللہ، اے نبض جڑی چلدی پئی ہے میری رگاں میں جڑا خون پیا چلدا ہے اے بھی تیرے حکم نال پیا چلدا ہے، ساہ دا آونا تے ساہ دا جاونا اے تیرے حکم نال پیا چلدا ہے اللہ۔ تے میرا اے بھی عقیدہ تے ایمان ہے میں اتنے تائیں زندہ ہاں جتنے تائیں تیری مرضی ہے، جلے تو مینوں موت دے گھاٹ اتارنا چاہے ساری دنیا رل کے بھی ایک سیکنڈ مینوں زندگی نہیں بخی سکتی۔ اللہ کریم صرف بندے کو لیا کوئی چاہتا ہے، کوئی مشکل کم ہے، بڑا آسان کم ہے۔ زبان نال بھی آگ سب کچھ اللہ دا، جسم تے جان نال بھی آگ سب کچھ اللہ دا، تے اپنے مال دے ذریعے بھی ظاہر کر جو سب کچھ انج نہ ہوئے جو خزانے تا تیرے کولو ہیں پے سونا تے چاندی تے ڈالر تے پیسے تے ریال، ہاں جی خزانے ہیں پے تے تو اگر جناب انہا خزانہ نو استعمال کر رہے ہیں تو ان کوئی نہ آکھے جو ایو مالے کے خزانے دا، اللہ فرماندہ اس دے وچوں حصہ میرے نام دا کردہ رہا تاکہ اے ظاہر تھیندا راوے جو خزانے دا مالک اے نہیں، خزانے دا مالک او ہے جس دا نام پہ چل رہا ہے۔ اس واسطے طرح دی عبادت اللہ نے فرض کی تھی، زبان نال عبادت، جان نال عبادت تے مال نال۔ ہن ایک نقطے دی ہور ہی گل تھانوں دساں، جان نال عبادت جڑی ہے اس دے اندر زبان بھی جان دے وچ شامل ہے یا نہیں؟ جسم وچ شامل ہے، زبان بھی جسم انسان دے ایک عضو انسان دا، لیکن اس دی عبادت علماء نے وکھری کیوں بیان کی تھی؟ زبانی عبادت، جسمانی عبادت تے مالی عبادت، زبان تا جسم جان دے وچ شامل ہو گئی، وہ اس واسطے کیتی ہے جو زبان پورے جسم دے وچوں ایک عالی شان حصہ ہے انسان دے وجود اور بہت بڑی نعمت رب پاک دی۔ میں یہ آکھساں جو زبان ہی ایک ایسی چیز ہے جیڑی انسان نو باقی تمام حیوانات کو جدا کری دی۔ زبان مقصد ہے ایسی زبان جس دے نال بول سکتا ہے بندہ۔ ہون جانوراں دی تے زبان ہے لیکن جانور بول سکتے ہیں، گائیں، مجھیں، اونٹ، گھوڑے، گدھے، شیر، چیتے، زبان تو سارے جانوراں دی، مگر قوت گویائی نہیں، اللہ نے انہاں دی اس جسم یا اس زبان والے ٹکڑے دے اندر بولن دی طاقت نہیں رکھی۔ انسان دے زبان والے ٹکڑے دے وچ اللہ نے بولن دی طاقت رکھی، بولدا پہ الفاظ پہ ادا کرندا ہے، او بڑی بڑی فصاحت نال، بڑی بڑی بلاغت نال۔ بعض ایسے شاعر ہوندے جو مصرع دے اندر او بہت بڑے طویل مضمون نو بند کر دی ہے یا کوئی دو فکراں دے اندر وہ بہت بڑے طویل مضمون نو بند کر، یہ زبان کہہ دیتی ہے اللہ نے۔ لقمان حکیم دے مالک نے، آقا نے
لقمان حکیم کسی آقا دا غلام رہا، مشہور لقمان حکیم. اس دے آقا نے حکم کیتا کہ جا کے بکری ذبح کر تے اس بکری وچوں اس دے گوشت دے 2 ٹکڑے گھنا جڑے سب تو زیادہ بہترین تے عمدہ ہوئے. لقمان حکیم نے بکری ذبح کیتی تے اس بکری دے ایک زبان تے ایک دل وہ کڈ کے تے اپنے آقا دے سامنے پیش کیا. آقا آکھن لگا یہ 2 ٹکڑے تینوں بہترین تے عمدہ لبھن، ایک دل تے ایک زبان. حضرت لقمان حکیم خاموش ہو. دوسرے دن پھر اس نے حکم کیا کہ آج جا کے بکری ذبح کر تے اس بکری وچوں اس دے گوشت دے جڑے بدترین ٹکڑے نہ گوشت دے وہ میرے کو لیا. دوسرے دن لقمان حکیم نے بکری ذبح کیتی تے وقت یا زبان تے دل گھن کے گیا وہ دے سامنے. اس جی میں ڈٹھا آخر لگا یہ کہ کل میں تن آکھا بہترین تے عمدہ ٹکڑے گوشت دے گھننا، وہ بھی تو یا زبان تے دل کٹ کے گھننا ہے، تے آج میں تینوں آکھا ہے بدترین ٹکڑے گھننا تے آج تو زبان تے دل. حضرت لقمان کے فرمایا اگر یہ زبان تے دل ٹھیک راویں تو سب تو اعلیٰ تے بہترین ہیں، انہاں دے مقابلے چ کوئی تے جے اگر انہاں دے وچ خرابی آ ونجے بگاڑ پیدا تھی ونجے تو انہاں 2 ٹکڑا تو برا ٹکڑا ہو رہے ہی بھی کوئی نہ وجود تے زبان تے دل. اس واسطے اللہ پاک نے دل دا بھی ذکر قرآن پاک بار بار دل دا ذکر بہت اعلیٰ ٹکڑا ہے وجود دا. ہاں جی اللہ کریم نے فرمایا زبان نال بھی میں اللہ دی عبادت کرنی ہے، جسم تے جان نال بھی عبادت کرنی، اپنے مال نال بھی میں اللہ دی عبادت کرنی ہے. زبان نال ادا رہے الحمدللہ سبحان اللہ لا الہ الا اللہ اللہ اکبر. تو صحیح آنکھو چا یار سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر. زبان ہے تا چھوٹا جیڑا ٹکڑا مگر قدر و قیمت والا بڑا ہے. اسے زبان نال جلے اللہ دیاں حمداں کریں لے، اللہ دیاں تسبیحاں کریں لے، اللہ دیاں تحلیلاں بیان کریں لے، تکبیراں بیان کریں لے. اللہ پاک فرماندا ہے میرا بندہ جلے زمین تے میں اللہ دیاں حمداں تے تسبیحاں کریں لے مینوں اتنا محبوب تے پیارا بندا ہے، اتنا میرے قریب ہو جاندا ہے، اتنا تا عرش نو پکڑن والے فرشتے جڑے عرش دے آس پاس کھلوتے ہیں وہ بھی اتنے زیادہ میرے قریب نہیں ہوندے جتنا میریاں حمداں تے تسبیحاں کرن والا بندہ میرے قریب آ جاندا ہے. اللہ اللہ. اس واسطے زبان نو اپنیاں گندیاں گلاں نال آلودہ نہ کیتا کرو. زبان بڑی اعلیٰ چیز ہے، زبان بڑی قیمتی چیز ہے، زبان بڑی انمول چیز ہے. اللہ نے جڑی نعمت بندے نو عطا کیتی ہے یہ زبان تے جڑی عام جانوراں کولوں بندے نو ممتاز کر دیندی ہے. بڑے بڑے جانور مگر وہ بولن دی طاقت نہیں رکھدے. اگر اللہ پاک نے بولن دی طاقت دیتی ہے تو ایک انسان نو چھوٹا جیرا بچہ 3 سال دا یا 4 سال دا فر بولدا پے اپنے دل دیاں گلاں اپنے دل دے اندر جو خیالات ہیں اپنے ذہن دے اندر جو خیالات ہیں اپنی امی جان نو ظاہر پیا کریں لے اپنیاں ضرورتاں اپنیاں پریشانیاں اپنیاں تکلیفاں اپنیاں پریشانیاں تے حاجتاں اپنے ابا جان نو پیا دسیں لے اپنی امی جان نو پیا دسیں لے. مگر اللہ پاک فرماندا ہے
انسان اے زبان میں تینوں بڑی قدر والی چیز دیتی ہے، اس دا قدر تاں پورا تھیونا ہے جو اس زبان نال میں اللہ دیاں حمداں کیتیاں کر، میں اللہ دیاں تسبیحاں پڑھیاں کر، میں اللہ دے ذکر کیتے کر، میں اللہ پاک دیاں تکبیراں تے بڑھائیاں بیان کیتیاں کر، تے اے جسم تے جان جڑے ہاتھ تے پیر تے سر تے اے دل تے دماغ تے سینہ تے جوڑ تے اعضا میں اللہ نے تینوں بخشے اے بھی بڑے قیمتی ہیں، انہاں دا بھی شکر ادا کیتا کر، تے انہاں دا شکر ادا تھی منائے جو انہاں جسم تے جان تے اعضا دے نال بھی میں اللہ پاک دی مالکیت دا اظہار کیتا کر۔ کہلے ہاتھ بن کے میرے سامنے کھلو رہا کر، کہلے گوڑاں تے جھک کے میرے سامنے عاجزی کیتی کر، کہلے زمین تے اپنا سر رکھ کے میرے سامنے عاجزی ظاہر کیتی کر، تے کدی میرے گھر دے طواف کیتے کر، کدی میرے مسجداں دے اندر اعتکاف کیتے کر، تے کدی جناب اس جسم تے جان دے ذریعے قربانیاں پیش کر کے جہاد کر کے تے اس جسم تے جان والی نعمت دا شکر ادا کیتا کر، تے تیجی چیز میں اللہ پاک نے تینوں مال لیتا ہے، کیڑی چیز دیتی ہے؟ میں اللہ پاک نے تینوں مال لیتا ہے، میں اللہ نے تینوں رزق عطا کیتا ہے، میں اللہ نے تینوں اناج عطا کیتا ہے، میں اللہ نے حلال جانوراں دا گوشت عطا کیتا ہے، میں اللہ نے حلال جانوراں دا دودھ تینوں پیونا نصیب کیتا ہے، میں اللہ پاک نے اے فصلاں تے کھیتیاں تے سبزیاں تے فروٹ بے حساب تیرے واسطے بنائے میرا بندہ، اے ساریاں چیزاں میں تیرے واسطے بنائی ہیں، مگر تائیں ظاہر کرنا ہے جو اے چیزاں تیریاں بنائیاں ہوئیاں نہیں، اے چیزاں ساریاں میں اللہ دیاں بنائیاں ہوئیاں ہیں، تے انہاں دا اظہار کیویں تھی بنائے؟ او استہار تھی بنائے جو ہر کھیتی دے وچوں ہر اناج دے وچوں جڑا اناج تیرا زمین تیرے واسطے پیدا کرے اس دے وچوں میرا حصہ مقرر تھی گیا ہویا بھی کڈ چھوڑیا کر، تاکہ تو اپنے عمل نال ظاہر کرے جو اے میرا کمال نہیں میرے اللہ دا کمال ہے، اے چیزاں میریاں پیدا کیتی ہوئیاں نہیں میرے اللہ دیاں پیدا کیتی ہوئی ہیں۔ اس وقت اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منہ تنفقون وَلَسْتُمْ بِآخِذِيهِ إِلَّا أَن تُغْمِضُوا فِيهِ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ۔ یا ایھا الذین آمنوا اے ایمان والو انفقوا من طیبات خرچ کرو انہاں پاکیزہ چیزاں وچوں اس پاکیزہ رزق وچوں اس پاکیزہ مال وچوں من طیبات جڑا مال تے رزق میں اللہ پاک نے پیدا کیتا ہے، یا تساں جڑا مال اپنی تجارت دے نال محنت کر کے مزدوری کر کے کمایا ہے ما کسبتم وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِّنَ الْأَرْضِ تے او اناج تے او کھیتیاں تے فصلاں جیڑیاں کہ زمین تواڈے واسطے پیدا پئی کریں دی زمین پئی کر دی اس دے وچوں اللہ دے نام تے خرچ کرو، کہندا حکم ہے اس خالق مالک دا جس نے اے ساری دنیا بنائی، تے نہیں پیدا کیتی، آج تو مالک بن گیا ہے، یہ فصلیں ہی میریاں، یہ رقبے ہی میرے، یہ زمیناں میریاں، یہ کوٹھیاں میریاں۔ اللہ پاک فرماندا ہے کوئی شے بھی تیری نہیں، سب کچھ میرا ہے۔ تے اگر یقین نہ ہوئی پیا تو ویکھ لے دنیا دے اندر نظر بھوا کے بڑے بڑے کوٹھیاں لے بڑے بڑے بنگلاں لے بڑے بڑے رقباں لے جلے میں ایک اشارہ کریندا جو آ جا بندہ میرے پاس، ہن تیرا زندگی دا او وقت ختم ہو گیا ہے، میرا اشارہ چلدا ہے، کوٹھیاں رہ جاندیاں رقبے رہ جاندے زمیناں رہ جاندیاں فصلاں اگی ہوئیاں رہ جاندیاں باغ لہلہاندے رہ جاندے چھوٹے بچے معصوم اولاد رہ جاندیاں، میں اللہ دے حکم تے لبیک ہو کے حاضر ہو جاندا ہے، اس بات دا ثبوت ہے جو مالک تو نہیں، مالک میں اکیلا خدا۔
جی تو مالک ہوندا تا تو اپنے طاقت دے نال اپنے محلہ چ رہ سکدا، اپنے رقباں وچ رہ سکدا، مگر جلے میرا بلاوا آندا ہے تا ایک منٹ بھی تو نہیں رہ سکدا۔ تا مالک کون ہے؟ کوئی بادشاہ رہ سکدا ہے؟ جیڑا خدائی دا دعویٰ کرے تے آکھے میں خدا ہاں، جلے موت دا ٹائم آندا ہے وہ بھی ایک منٹ نہیں رہ سکتا۔ فرعون نو جلے اللہ نے پکڑیا تے آئے ہوتے دریا دے وچ، اس نے آکھن لگا آمن تو میں ایمان گھنا ہے انہو لا الہ الا الذی آمنت بھی بنو اسرائیل وانا من المسلمین، میں اقرار کرنا جو اللہ نے سوا کوئی الہ نہیں اور اس رب دے اتے ایمان گھنا ہے جس رب دے اتے بنی اسرائیل ایمان گھنا ہے۔ اللہ نے فرمایا الانا ہن منے ہن منن دا ٹائم گزر گیا۔ یہ 4 دہاڑے دی زندگی ہے دوستا، اے تو سمجھی ودا ہے جو اے رقبے تے مکان تے کوٹھیاں تے اے دکاناں تے کاروبار تے اے جناب کھیتیاں میریاں نا اے تیرا بہت غلط خیال ہے، اے دھوکہ ہے، غلط فہمی ہے تیری، اے سب کچھ میرے رب دا ہے۔ اس واسطے اللہ پاک فرماندا ہے جتنے تائیں زندگی ہی آ انہوں کھا بھی صحیح ہنڈا بھی صحیح، میں تیرے واسطے چیزاں حلال بنائیاں، مگر بندے دا پتر بن جلے انہاں دا حصہ کڈھن دا ٹائم آوی تو میرا حصہ ادا کیتا کر۔ تے پھر اللہ دا وعدہ ہے، اللہ فرماندا ہے کہ اگر حصہ میرا دیندا رہا سے تینوں ہور نعمتاں دتی رکھساں، برکتاں دتی رکھساں، تیرے اتے نعمتاں کیتی رکھساں، تیرے اتے نوازشاں کیتی رکھساں، تے میں اپنی رحمت دا سایہ بھی تیرے اتے کیتی رکھساں، تے تیرے اتے راضی بھی رہ ویساں۔ لہٰذا جتنے بیٹھے ہو کسان، کاشتکار، زمیندار، اس چیز دا خیال کیتا کرو، آ گئے ہوں عشر دا موقع ہے نا۔ پہلے دعائیں کریں دو اللہ بچاویں نناویں تو، اولیاں تو، یالا باری تو بچاویں اللہ، ساریاں فصلاں کھلوتیاں نہیں، بڑے رو کے دعا کریں تے جلے ڈھیری آ گئی، کنک آ گئی، وقت بھول گیا۔ یہ رب نو یاد رکھنا ہے تو رب دا حصہ کڈھنا پوسی، اسے صورت دے وچ رب دی یاد ہے جو رب دا حصہ کڈ اپنے اس فصل تے اپنی کھیتی جیڑا کچھ تینوں حاصل ہویا ہے باویں تھوڑا یا زیادہ، اگر نہری رقبہ ہے پانی آپ تو لیندا پہ ہے رات نو جاگ کے تو پھر اللہ فرماندا ہے خیر ہے تیری محنت بھی وچ شامل ہے، اس واسطے 20واں حصہ میں تیرے اتے لازم پیا کرے۔ کتنا حصہ؟ 20 بوریاں دے وچوں 1 بوری، تے اگر بارشی فصل ہے تو پھر 10واں حصہ، تے انشاءاللہ اللہ دی طرفوں برکتیں آسن، اللہ مزید اپنی نعمتاں تے عنایتاں کرے سی مال ہے۔ ثم